سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله رب العالمين. گزشتہ خطبہ جمعہ دے اندر مومن موحد مسلمان آدمی دے متعلق جو رب دے قرآن نے فرمایا، مسلمان آدمی دی خصائل و عادات اور اوصاف دا بیان فرمایا کہ ایماندار آدمی اپنے ایمان دی حفاظت کردا ہے، اپنے ایمان دے نال عملی طور تے ظلم و ستم نو نہیں ملیندا، بلکہ سنت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نال ایمان دی حفاظت کردا ہے۔ اس دا نتیجہ رب دے قرآن نے اے فرمایا کہ ایسے مومن آدمی دی زندگی نو میں اللہ کریم امن سکون سلامتی نال نواز دینا۔ دوسرا رب نے انعام اے بیان فرمایا کہ ایسے مسلمان آدمی نو مرد دم تک صراط مستقیم تے میں اللہ قائم فرما دینا۔ اولئک لہم الامن وہم مہتدون، ایسے مومن دی میں اللہ کریم ایسی حفاظت فرما دینا کہ شیطان کسے قسم دا حملہ کر کے مومن آدمی نو راہ ہدایت تو نہیں تھڑکا سکدا۔ شرط ہکا ہی رب دے قرآن نے بیان فرمائی کہ لم یلبسوا ایمانہم بظلم، اپنے ایمان دی حفاظت ظلم اور ظالم کولو کر لے تو ایسے مسلمان تے شیطان دا کوئی حملہ کارگر ثابت نہیں ہو سکدا۔ کیونکہ رب دی نظر دے اندر مختلف قسم دے نظریات اور اعمال و کردار کرنے والے لوگ ظالم لکھے گئے، انہاں ظالماں دی پھر رب دے قرآن نے نشاندہی بھی فرما دیتی تاکہ مومن مسلمان آدمی نو کوئی اسلام دا لبادہ اوڑھ کے اپنے دھوکا اور فریب دا شکار نہ کر لوے۔ اس واسطے ظالمہ دی نشاندہی بھی رب نے فرما دیتی کہ اے ظالم ہیں جنہ تو مسلمان نو بچ کے رہنا ضروری ہے۔
سب تو بڑا ظالم فمن اظلم ممن افترا علی اللہ کذبا، سب تو بڑا ظالم وہ آدمی ہے جو افترا خود گھڑ کے تے رب دے دین تے جھوٹ بولیندا ہے، علی اللہ اللہ تے، یعنی اللہ دے دین و شریعت تے جھوٹ بولیندا ہے، یا پھر او قال اوحی الی، اے دعویٰ کرے کہ جیسی تیرے کولوں اپنے ایمان دی دلیل قرآن ہے، اس جیسی میرے مذہب دی بھی میرے کول دلیل ہے، اوحی الی، یعنی جڑا تو اپنا ایمان قرآن نال تیار کیتا ہے، تو میرے پاس بھی میرے عقائد و نظریات دے دلائل ایسیاں کتاباں دے اندر ہے جو کہ تیری کتاب قرآن دے برابر ہے، وَلَمْ يُوحَ إِلَيْهِ شَيْءٌ، حالانکہ اس دے پاس میرے قرآن دے مقابلہ کرنے والی جیسی کوئی کتاب نہیں ہے، تو ایسا آدمی رب دیاں نظراں دے اندر اظلم سب تو بڑا ظالم ہے، کیونکہ رب دی وحی دی صورت دنیا تے اس وقت کتاب ہے تو صرف قرآن کلام اللہ ہے، تو قرآن دے مقابلے دے اندر کسے کتاب نو بھی وحی نال تعبیر کر کے پیش کرے تو یقیناً جھوٹ ہے، کیونکہ وحی دی صورت وچ مسلماناں نو رب نے کیڑی کتاب دیتی ہے؟ قرآن پاک ہے، تے او اگو اے آکھے کہ جیڑا تو ایمان عقیدہ قرآن نال بنایا ہی نا، ایسی کتاب میرے کول بھی ہے جس کتاب دے مطابق میں اپنا عقیدہ بنایا، تو اللہ فرماتا ہے یہ سب تو بڑا ظالم آدمی ہے، کیونکہ اس نے اللہ تے جھوٹ بولیا ہے، کیونکہ میں رب نے جڑی وحی دی صورت وچ کتاب نازل کیتی ہے وہ صرف قرآن کلام اللہ ہے، اس تو بڑا پھر ہور کیڑا ظالم ہے، من اظلم ممن ذکر رب آیات رب ہی، جدا اس نو رب دے قرآن نال ذکرہ سمجھایا جائے، انہوں نصیحت کیتی جائے، کیڑی شے نال بے آیات رب ہی، اس رب دے قرآن دی آیات نال او دی اصلاح کیتی جائے کہ میاں تو دنیا دیاں کتاباں نو چھڈ، ایمان دا خزانہ جے ملنا ہے تو صرف رب دے قرآن چو ملنا ہے، جدا اس نو سمجھایا جائے، فَأَعْرَضَ عَنْهَا، او رب دے قرآن نو کانڈ کر دے وے تے دوسریاں کتاباں آلے پاسے منہ کر لائے، تو اللہ فرماتا ہے اے اس پہلے ظالم تو بھی وڈا ظالم ہے، ہن انہاں دوہاں تو وڈا ظالم کیڑا ہے؟ فمن
اظلم ممن کذب علی اللہ، اگے ہائی افترا علی اللہ، ہونا ہے کذب علی اللہ۔ اس رب دے دین دا مقابلہ نہیں بلکہ خود دین نو ہی جھٹلا دیتا ہے۔ اس نے رب دے قرآن نو پڑھ کے سڑاون والیاں دے بارے بھی آکھا کذبہ، اے جھوٹ بول رہا ہے۔ وَكَذَّبَ بِالصِّدْقِ إِذْ جَاءَهُ، اور دوسریاں کتاباں اٹھا کے اس رب دے سچ فیصلے قرآن نو جھٹلا دیتا ہے۔ کیویں جھٹلایا؟ قرآن نے آپ دیتا اقیم الصلاۃ، نماز پڑھو۔ اس 70 کتاب جو حوالہ وکھایا کہ اقیم الصلاۃ یہ نماز نہیں، یہ درود ہے۔ صلاۃ دا معنی درود ہے، صلاۃ دا معنی دعا ہے، لہذا شریعت چ نماز کوئی نہیں، صرف درود و سلام پڑھتے رہو۔ تو یہ 70 کتاباں دا حوالہ وکھایا کذب بالصدق، اصل وچ قرآن دے سچ نو کے کردا پیا؟ جھٹلا رہا۔ اس نو آکھیا ویندا کذب بالصدق، کہ سچ جدا قرآن دا آ جائے اس دے مقابلے دے اندر دنیا دی ہر کتاب دے دلائل پیش کردا ہے تاکہ رب دے قرآن دی حقانیت نو جھٹلایا جائے۔ تو انہاں سارے ظالماں دا ٹھکانہ کیا ہے؟ الیس فی جہنم، ایک جگہ تے فرمایا الیس فی جہنم مثوی للکافرین، ایک جگہ تے فرمایا فی جہنم مثوی للمتکبرین۔ جڑے میں رب دے قرآن تو تکبر کر دے ہیں، آکڑ کر دے ہیں کہ اسا اس دے نیڑے نہیں وینا، اپنے بزرگاں تے مشائخ دیاں تحریراں والے پاسے جاونا ہے، تو ایسے متکبرین کافرین دا ٹھکانہ پھر رب نے حتمی طور تے جہنم بنا دیتا ہے۔ ایک جگہ تے اللہ دے قرآن نے احکامات نساء بیان فرمائے۔ سورت نساء غالباً چوتھے پارے دی سورت ہے، اس سورت دا نام ہی نساء، یعنی اس دے اندر عورتوں دے حقوق اور اصول اور احکامات رب نے بیان فرمائے۔ وہ سارے حقوق اصول بیان کرنے دے بعد آخر تے رب نے فرمایا کہ تلک حدود اللہ، اے میں رب دیاں حداں ہی نے، انہاں حداں نو کراس نہ کریا۔ پھر فرمایا یتعدی حدودہ یدخلہ نارا، جس نے میں رب دیاں حداں نو تروڑیا کراس کیتا، یدخلہ نارن، اس دا ٹھکانہ جہنم ہے۔ کیوں؟ چونکہ قرآن دا فیصلہ ہے کہ ظالم دا ٹھکانہ کتھے؟ جہنم۔
ہن اگوں اللہ نے فرمایا وَمَن يَتَعَدَّ حُدُودَ اللَّهِ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ، جیڑا میں رب دیاں حداں نوں جان بجھ کے ترڑیندا ہے او ساڈے کاغذات ظالم لکھیا گیا ہے۔ تو ظالم دا ٹھکانہ یدخلہ نارا، او سدھا جہنم ہے۔ وَلَهُ عَذَابٌ مُہین، جہنم وچ بھی عذاب اس نو ذلت والا میں رب نے نصیب کرنا ہے۔ جہنم دا عذاب اے بذات خود بھی بڑی ذلت اور رسوائی ہے، مگر اس ذلت والے عذاب دے اندر بھی اللہ نے اس نو دوہری ذلت تے رسوائی نصیب کرنی ہے۔ قرآن پاک دے اصول دا جدو آدمی مطالعہ کرے تو کوئی ایسا شریعت محمد الرسول اللہ دا مسئلہ نہیں جس دا حل قرآن نے خود نہ فرما دیتا ہوئے۔ مگر اساں لوگ انہاں مسائل نو اہمیت نہیں دیتے، اساں سمجھینے ہیں بھی اے دا کوئی حرج نہیں، انج ہو بھی جاوے تا کوئی مسئلہ نہیں ہے۔ صرف یہی آکھیا بھی قبر نو سجدہ نہیں کرنا، غیر اللہ دے نام دی نظر نیاز، اے صرف حرام ہے، باقی چھوٹ ہے، جی میں محمد دی شریعت دی وائی نو اجاڑی رکھو، کوئی پوچھ گوچھ نہیں ہے۔ دیکھو قرآن نے فرمایا، اے ہن اصول ہے رب دے قرآن دا، اے ہن غور کرے آئے، رب دے قرآن نے فرمایا فَانْكِحُوهُنَّ بِإِذْنِ أَهْلِهِنَّ، جس لڑکی نال نکاح کرو او دے واسطے شرط اے ہے بے اذن اہلہن، او دے ماں پیو کو اجازت لونا ضروری ہے۔ یہ کہیں فرمایا قرآن نے بے اذن، اتھے کچہریاں دا ذکر کوئی نہیں، اتھے عدالتاں دا ذکر نہیں ہے۔ بے اذن اہل کینوں آتے ہو، گھر دے واسطے لفظ کیڑا بولے ہوئی دے اہل، اہل خانہ، تو قرآن آتا ہے بے اذن، اجازت کہیں دے کولو لگو گھر والے ہو۔ اس اصول نو اگر دیکھا جائے تو جب تک والدین اجازت نہ دیں اس وقت تک اس بچی لڑکی دا نکاح ہن اپنے معاشرے در نظر مار کے دیکھو جو کتنیاں ساڑیاں دھیاں بغیر نکاح دے ودیاں۔ اے حکم رب دے قرآن نے فرما کے تے پھر فرمایا تل کا حدود اللہ، اے میں رب دی کیا ہے حد ہے، اس نو کراس نہ کرے۔ وَمَن يَتَعَدَّ حُدُودَ اللَّهِ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ، جیڑا ساڑی حد نو ترڑے سی وہ پھر مومن مسلمان نہیں بلکہ ظالم۔ قرآن نے فرما دیتا ان اردتم استبدال زوج مکان زوج، ہن شریعت نے تو اجازت دیتی ہے نا کہ مسنا و ثلاث و رباع، 2 کر لو، 3 کر لو تے 4 کر لو، یہ شریعت نے اجازت دیتی، مگر انہاں چوں واسطے بھی
قرآن نے کچھ حد بیان فرمایا. ان اردتم، اگر تیرا ارادہ ہے، ارد تو سا ارادہ کر لے کیڑی شے دا؟ استبدال زوج. استبدال یعنی اے جیڑی اگے میرے گھر ہے اس دے متبادل میں کائی ہور لے آوا، اینو چھوڑا تے اے دے بدلے چ ہور لے آوا. مکان زوج، اس دی جگہ تے کئی ہور بیوی کرنا چاہتا ہے. اگلی نو او دی جگہ تے تاں ہی آسی نا جدہ اگلی نو چھڑے سی. زوجن مکان زوجن، اس عورت دی جگہ تے دوسری عورت لے آونا چاہتا ہے. مگر اس پہلی نو وَآتَيْتُمْ إِحْدَاهُنَّ قِنْطَارًا، ایک نو اتنا مال و دولت دیندا ہے، اتنا دیندا ہے کہ حق مہر دے اندر 1 کروڑ لکھا دیتا، ایک کوٹھی لکھا دیتی، رقبے لکھا دیتے ہیں. ہون او جڑی اگلی ہے اس تو میاں صاحب اوراں دا دل بھری گیا ہے. تو دل تاں ہی بھری ہونا ہے جداں دل دماغ دے اندر حرام جڑا ہے او جوش چ ہونا ہے. او تاں ہی دل بھری دا ہے نا جداں بے حیائی والیاں نظراں کائے ہور پاسے لگ جاویں. ہن او اگلی جڑی بیٹھی ہے او بھاویں شرم تے بھرم تے با حیا بھی کیوں نہیں، ہن اونوں او چنگی نہیں لگدی. ہن اے کے کردا ہے؟ اتخذونہ بہتانا، ہن اس پہلی دتے کچھ نہ کچھ جھوٹ خرافات لغویات بہتان گھڑ گھڑ کے فٹ کرنے شروع کر دیتا ہے بھئی تاکہ اے زچ تے تنگ ہو کے اے آکھے او کنجرا 1 کروڑ حق میرا لے لائے، کوٹھی بھی میں تینوں دینی ہاں مگر میری عزت نو اچھال نہیں. وہ تنگ ہو جاتی. آخر کار اے اس نو صرف اس وجہ تو تنگ کریندہ ہے چھوڑیندہ ہے تاکہ میں انہیں طلاق دے میں تو کروڑ روپیہ ہی بھرنا پونا، جڑا کچھ لکھائی بیٹھا او بھی دیونا پونا. لہذا ہن اتخذونہ بہتانا، او دھت کے لاؤنے شروع کر دیندہ ہے، او دی عزت تے حملے کرنے شروع کر دیندہ ہے تاکہ اس تو میری جان بھی چھٹ جائے اور جو کچھ میں لکھایا وہ بھی مینوں واپس مل جائے. اللہ دی قسم رب دے قرآن نے فرمایا ہے لا تأخذوا منہ شیئا، تیرا کوئی حق نہیں کہ وہ دے کولو حق مہر جو 1 روپیہ بھی واپس لائے. کیوں؟ وَأَخَذْنَا مِنْكُمْ مِيثَاقًا غَلِيظًا، تہاڈا آپس دے اندر 2 لفظاں نال معاہدہ ہویا ہے، تو بھاویں سونے دے بن کے آ جاوے ہاں کدی کوئی تھی اپنی عزت تیرے بسترے دی زینت قتل نہ بناوے ہاں. اس نے اپنی عزت نچھاور کیتی ہے تو میرے محمد دی شریعت پیچھے کیتی ہے. اس واسطے خبردار او دے کولو تو لکھایا ہویا دت ہویا حق مہر واپس نہیں لے سکدا. اس واسطے اللہ نے فرمایا اگر پہلی بیوی دی عزت تے حملہ کردا ہے اس نو بے جا طلاق دیندا ہے اللہ دے قرآن دے مطابق فَأُولَئِكَ هُمُ الظَّالِمُونَ، ایک کافر تے ظالم ہو سکتا ہے محمد دی شریعت تے ایمان رکھن والا. ہن تیرا وہ موحد بنیا کیڑے کھاتے چ گیا؟ یعنی قرآن دا ہر اصول ایمان دا حصہ ہے. کیڑی شے دا حصہ ہے؟ ایمان دا حصہ ہے. صرف رب نے قرآن پاک دے اندر صرف توحید دے مسئلے بیان نہیں کیتے،
یہ ایک ذہن وچ رکھو، قرآن جدوں بھی کوئی مسئلہ بیان کردا ہے ایمان دا بنیادی مسئلہ بیان کردا ہے، یہ وچ استنجے دے فضائل کوئی نہیں ہوندے، یہ بنیاد رکھدا ہے، بنیاد جدوں رکھ لئی ہے اتے عمارت پھر میرے محمد دی سنت والا عمل ہوتا ہے۔ حیرت بنیاد کیڑی کتاب رکھ دی ہے؟ قرآن پاک رکھ دی۔ ہن یہ مسئلہ جڑا رب دے قرآن نے بیان کر دیتا ہے، اسے نو اگر بنیاد بندہ بنا لے تو کدی بھی مسلمان دے گھر دے اندر ایسی بد امنی پھیل سکتی نہیں ہے۔ معلوم ہویا تواڈی میری ازدواجی زندگی دے اتے بھی سوڑے محمد معصوم دی معصوم شریعت نے پہرا لگایا تاکہ اس دے گھر دے اندر بد امنی نہ پھیل جائے۔ تو اللہ نے فرمایا مومن نو کہ لم یلبسوا ایمانہم بظلم، مومن آدمی ایسے ظالم نال تعلق کتنیاں نال ظلم کر کے تو وقت انہاں نو گھر بہائے بیٹھے ہوتے، کتنیاں نال ظلم و ستم کر کے پھر بھی تواڈا میرا رہنا سہنا انہاں نال ہوتا ہے، طلاقہ دے کے تے وقت بھی گھر بہائی بیٹھے ہوتے تو لم یلبسوا ایمانہم بظلم، ظالم نال مومن دا کدی تعلق تے جوڑ نہیں ہو سکتا۔ انہاں تمام برائیاں تو جدا مومن بچ ویدا ہے، اللہ تعالی لہم الامنو، ایسے مومن دے گھر وچ میں اللہ بد امنی آوان نہیں دیندا، وہم مہتدون، اور اس نو مرد دم تک میں اللہ ہدایت تے قائم فرما چھوڑے گا۔ بھائیو اے میں کسے بزرگ دی یا مفتی دے فتوے نہیں بیٹھا سڑیتا، اے رب دے قرآن دا حکم ہے جنہ دی طرف اساں مسلمانہ نے کدی توجہ ہی نہیں دیتی۔ بازے انج ہوتا ہے بچی دا نکاح کر کے دے دیتا ہے، جس نال نکاح ہویا ہے انہاں دوواں خاندان دی آپس دے اندر ان بن ہو گئی، نکاح پہلے ہائی جدا بالکل ٹھیک ہن، مگر چلدے ہیں انہاں دوواں خانداناں دے درمیان لڑائی بن گئی۔ ہن جدا لڑائی بڑی ہے، جس مرد دا اس بچی نال نکاح ہویا ہے وہ ہن طلاق نہیں دیندا، وہ آدھا ہے جے انہاں ساڈے نال انج کیتا ہے تا اساں وی انہاں دی دھی نال انج کرنا۔ بیٹھی رائے گھر بیٹھی بڈھی ہو کے مر گئی سی، میں انہوں طلاق اس طرح ساڈے معاشرے چ ہو رہا کہ نہیں ہو رہا؟ ہو رہا کہ نہیں ہو رہا؟ بیچاری بچی گھر بیٹھی بڈھی ہو کے مر گئی، اس نے اپنی عداوت تے مخالفت تے دشمنی دا بدلہ اس معصوم دھی کو لیا ہے، حالانکہ اس بچی دا اس معاملے چ کیا قصور ہے، مگر وہ آتا ہے انہاں سانو ستایا تو انہاں دی دھی نو اساں وی طلاق۔ بولو خدا دی قسم ہے، رب دا قرآن فرماندا اس تو وڈا کافر دنیا تے کوئی نہیں، رب دی قسم ہے، رب فرماندا اے ظالم کافر ہی کم کر سکدا ہے، میرے محمد دی شریعت تے چلن والا یہ کام نہیں کر سکتا۔ تو ایک کدی ساڈے اندر سوچ آئی؟ تیسرے نمبر دے دو برادریاں آپس وچ گئیاں لڑ، قتل ہو گیا یا ویسے کوئی ایسی لڑائی بن گئی ہے جتھے ہن
انہاں دی مفاہمت دی گنجائش کوئی نہیں رہی، مگر بندے وچ پائے کے تے انہاں دا فیصلہ کر دین، انہاں دے درمیان مفاہمت پیدا کر دین، سلو کر دین، سلو دے درمیان اے شرط رکھی ویندی ہے کہ تو دھی انہاں نو دیونی ہے تے اے دھی بولو اے دھیاں وچ دین کہ نہیں دین؟ اللہ دا قرآن فرماتا ہے یا ایہا الذین آمنو، او ایماندارو، لا یحل لکم، لا یحل لکم ان ترثوا النساء کرہن، تساں دھیاں نو مجبور کر کے تے اپنی مفاہمت دی خاطر دھیاں نو مال تے جائیداد سمجھ کے اگر رشتے کیتے، ایماندارو لا یحل لکم، اے تواڈے واسطے حلال، بولو اے تواڈے واسطے حلال نہیں ہے۔ تے جیڑا رب دے حرام کردہ چیز نو حلال سمجھ کے کردہ ہے او کافر ہی کر سکتا ہے، کدی مسلمان نہیں کر سکتا۔ ایک کہیں فیصلہ فرمایا قرآن پاک نے، مگر انہاں دوتے آج مسلمان دا عمل یا دھیان یا توجہ ہوا ہے؟ کدی ہوئی ہے؟ نہیں ہوئی۔ اور تجربہ کر لو، میں ایسے سینکڑا گھر دیکھے جنہ اپنیاں لڑائیاں دے وچ بدلے چ دھیاں دیتیاں، او ساری زندگی او دھیاں ماں پیو نو پلوتے کر دیا مر گئی، انہاں دھیاں نو سکھ دا ساہ نہیں نصیب، کیونکہ انہاں نے دھی نو بطور ضمانت دے رکھے، محمد دی شریعت سمجھ کے نہیں رکھے۔ اس وجہ تو قرآن نے فرمایا لم یلبسوا ایمانہم بظلم، مومن آدمی نہ ظلم دے نیڑے ویندا ہے نہ ظالم نال تعلق رکھ سکتا ہے۔ جدا اس ظلم کو بندہ ونجے بچ لہم الامن، پھر اس بندے دی زندگی دے اندر کدی بد امنی نہیں آ سکتی، او دی عزت دا پہرے دار خود رب آپ بڑھ ویندا ہے۔ اسے واسطے جدا پھر اینا چیزاں دوتے اسا زیادہ توجہ نہیں دیں دے تو آخر ایک دے موت تا آونی ہے کہ نہیں آونی؟ موت تا آونی ہے۔ وَلَوْ تَرَى إِذِ الظَّالِمُونَ فِي غَمَرَاتِ الْمَوْتِ وَالْمَلَائِكَةُ بَاسِطُو أَيْدِيَهُمْ أَخْرِجُوا أَنفُسَكُمْ الْيَوْمَ تُجْزَوْنَ عَذَابَ الْهُونِ۔ اللہ فرمانا ہے وَلَوْ تَرَى، اگر اس موقع تے تو میرا سونا محمد پاک خود موجود ہوئے تا خود اکھی نال ویکھ لویا جداں ظالم دوتے موت دی حالت آندی ہے، غمرات ظالم تے غمرات ہوندن تے مومن تے سکرات ہوندن۔ سکرات جان دے ہو نا، وجاءت سکرات الموت بالحق، مومن تے سکرات ہوندا ہے تے ظالم تے غمرات۔ جویں سونے محمد الرسول اللہ نے بھی فرمایا او لوگو سکرات دیاں سختیاں تو کوئی مومن بچ کے رہ سکدا نہیں آئے، مگر ظالم دوتے غمرات
بڑے بڑے عذاب دے طوفان آندے بڑیاں بڑیاں رب دیاں لعنتاں آندیاں ظالمون اے ظالماں تے آندیاں تے تانوں پہلے میں آیات نال سمجھایا ہے کہ رب دیاں نظراں وچ ظالم کون ہے یہ سمجھایا نا تانوں صرف مشرک ظالم نہیں او بھی ظالم ہے مگر رب دے قرآن دیاں حداں ہر تروڑن والا رب دیاں نظراں وچ ظالم ہے دھیاں دا حق مارن والا بھی ظالم ہے دھیاں نو ناجائز طلاق دیون والا بھی ظالم ہے دھیاں نو بطور وراثت دے لوگاں وچ دے دیونا بھی ظلم ہے اللہ فرماندا ہے جڑا میرے قرآن تے جھوٹ بولے او بھی ظالم ہے جڑا میرے سچے پیغمبر دی سنت دا مقابلہ کرے او بھی کیا ہے ظالم ہے جیڑا میرے سچے قرآن دے مقابلے دے اندر روایات حکایات لے گیا بنوالا ہوئے او بھی ظالم ہے لہذا ہو جائے ظالم تے جد موت علا وقت آندا ہے اللہ دے فرشتے آمن نالوں دے چہرے دوتے تھپا مارنیاں شروع کر دیں دے او دی کنڈ دوتے کوڑے تے چابک مرنے شروع کر دے دے باسطو ایدیہم دمانا ہاتھ باسطو ان ہاتھ پھیلا کے سارے فرشتے اس ظالم نو مارنا شروع کر دے دے جداں کھلا پولا انہوں لگدا پیا ہوندا ہے تے نالو آدن اخرجو انفسکم نکل پیر اپنی جان نو پیر کٹ اج تیرے نال مک لینے آئے کہ کیویں رب دے قرآن دیاں حداں تروڑے در اللہ کوئی بندہ کسے بچے نو مار کے وڑ ویندا گھر مارے کسے دے چھوڑ نو مارے تو گھر وڑ گیا ہوں اس چھوڑ دے ورثا سارے ڈنڈا سوٹا اصلہ مسئلہ لے کے او دے گھر دے بوئے دے اگے آویندن تے انہوں کیا دن نکل بیر تیرے نال موک لئی دے اللہ دے فرشتے آدن اخرجو نکل بیر ایک کبیر والے دے بدماش نہیں یہ اللہ دے فرشتے آئے کھلے اخرجو انفسکم نکل بیراج تیرے نال موک لینے آئے الیوم آج نکل بیر تجزاؤنا تینوں تیریاں کیتیاں دا بدلہ دیوین آئے تجزاؤن بدلہ دیوین آئے کیڑی شہدہ جدہ تینوں دنیا تے قرآن سناون والے سنائیں دے تے اگو کے آدائیں بما کنتم تقولون علی اللہ غیر اللہ حق آدائیں اے بالکل جھوٹ ہے اے حق نہیں ہے حالانکہ میرا قرآن تا در ہے جا اللہ حق میرا قرآن در آئے انا ارسلناک بالحق میرا قرآن در آئے فتعال اللہ الملک الحق میرا قرآن در آئے ترى اعینهم تفیض من الدمع مما عرفوا من الحق میرا قرآن در آئے ارسل رسولہ بالہدى ودین الحق میرا قرآن در آئے لقد جئناکم بالحق میرا قرآن در آئے لہو دعوت
الحق مگر تو ودائے غیر الحق میرے حق نو تو حق نہ مندا کیونکہ کن تم عن آیاتی ہی تستکبرون میرے قرآن نال تو تکبر کریندا رہیا ہے میرے محمد رسول اللہ دی سنت نو کنڈ کریندا رہیا ہے میرے محمد رسول اللہ دی مقدس شریعت دا مذاق اڑیندا رہ گیا ہے میرے سچے قرآن دا مقابلہ کریندا رہیا ہے آخری جو انفسکم نکل اج تیری ساری تکبر تے آکڑ سا کڈ دیونی ہے دنیا نو مسئلہ سمجھاونا ہے عزت تے قدر رب دے دربار جو اس بندے دی ہونی ہے جس نے ظلم تے ظالم کولوں بچ کے زندگی گزاری ہے جس نے میں رب دے سچے قرآن دی صداقت ایمان رکھے ہے انہاں دی تے ضمانت رب دے قرآن نے دنیا تے فرما دیتی آئی لم یلبسوا ایمانہم بظلم جنہاں نے اپنے ایمان نو ظالم تے ظلم کولوں بچایا ہے لہم الامن اج او دے اُتے موت جد آنی ہے او درو پیچھے نکلنا ہے تے او دے واسطے جنت دے دروازے میں رب نے پہلے کھول دیونے اللہ فرماتا ہے میں سارا حق دا خزانہ قرآن بنایا تو آنا غیر الحق اس سے جو حق ملدا نہیں ہے اور کئی غلطی سمجھ آ رہی نے کہ نہیں آ رہی قرآن نے اگر نکاح دا مسئلہ بیان کیتا تاوی حق تاوی طلاق دا مسئلہ بیان کیتا تاوی حق زنا دے نیڑے نہ ونجن دا حکم فرمایا تاوی حق سود کولوں بچن دا حکم فرمایا تاوی حق رشوت حرام خوری کولوں بچن دا حکم فرمایا تاوی حق ہے اللہ فرماتا انا ارسلناک بالحق میرا محمد سارے حق ہی حق بن کے آیا ہے میرے محمد الرسول اللہ دی صورت سیرت خصلت عادت میرے محمد الرسول اللہ دا کردار میرے محبوب پیغمبر دا اٹھنا تے بانا تے کھانا تے پینا تے رونا تے سونا تے ہسنا تے بانا میرے محمد دی تو ہر ادا ارسلناک بالحق میرا محمد سارے مجسمہ حق بن کے آیا ہے تے او دے دل نو اساں مخزن حق بنایا ہے پیغمبر دا وجود مجسمہ حق ہے پیغمبر دا دل مخزن حق ہے محمد بولے تاوی حق پیغمبر دی حرکات سکنات بھی حق ہے اللہ فرماندا جس بندے نے میرے محمد علیہ حق دی اتباع کیتی ہے ایو جائے بندے دے بارے میں رب نے فیصلہ فرمایا ہے ساری دنیا دے مخالف کیوں نہ ہو جائے وہم مہتدون ایو جائے بندے نو مرد دم تک صراط مستقیم تو میں رب تھڑ کر نہیں دینا جس دے ایمان دی سلامتی دی گارنٹی رب دے اس تو وڈا خوش نصیب مومن ہو کوئی نہیں بھائیو جڑا کچھ میں محنت کر کے تے قرآن دے موتی چڑ کے لیا کے تو انہوں سڑائینا کوشش کیتی کرو جو اللہ شاءاللہ عمل دی بھی توفیق عطا فرمائے یہ سارے مسئلے رب دے قرآن نے بیان کیتے تو اج ودائیں فتوے لیندہ مفتیاں کھولو اے جی میں این آکھیا تو مور طلاق ہوئی کہ نہ ہوئی وقت ودا ہوندہ 70 بوا پھر دا وقت اس نو نہیں نظر آندہ کہ بریلوی کونے دیوبندی کونے حیاتی کونے مماتی کونے ہر بوے تے فوائن تے فتوہ لیندہ کیوں فائدہ اٹھائندہ چلو دیوبندیاں حرام چکی تھی تا دوے تا حلال کر دے سا تینو شرم نہیں آندی یہ پہلے دن
تو رب دے قرآن دی حقانیت تے ایمان رکھ لوے آ تا تینوں اج اپنی عزت نیلام نہ کرنی پوے آ. جتھے قرآن دے دوسرے مسائل آوے اتھے اپنی جماعت دے مولویاں دے فتوے کٹ کے لے آتے تو جدہ چھوٹ جاونے وقت سارے مسلمان ہیں اتھے کہیں دے فتوہ چل گئی سی. انہیں نہیں ہوتا، یہ ساڑھا تجربہ ہے. 70 بندہ اتھے ساڑھے کول مسئلے پوچھڑ آندہ ہے جی دے بیٹھے ہیں غصے طلاق دے بیٹھے ہیں اور کہ بے ساڑھ کے طلاق دے بڑی ہے. طلاق تا غصے جی ہوندی ہے. جدہ سا مسئلہ قرآن والا بیان کر لئیے سمجھا دئیے اس لئے جے بھی جو فتوہ کڑے جی دارالعلوم والے تا اے لکھے ہیں اہل حدیثاں اے لکھے ہیں فلانے نے اے لکھے ہیں. یعنی تے تو فتوے اگے لئی ودائیں تو پھر ساڑھے کل پچھڑ واسطے کیوں آیا تے جے مسئلہ پچھی تو جدہ قرآن دے دلائل نال تینوں سمجھایا ہے تو اجائی اگو فتوہ کڑی بیٹھا تو تیرے کافر ہونے جو کیڑا شک رہے گئے. مطلب یہ ہے کہ قرآن دے مسئلے نو اہمیت نہیں دے بڑی مفتی دے فتوے کو دے بڑی انہاں لکھ دیتا ٹھیک ہے حلالہ کراؤ تے لے جاؤ. بھائیو اس سراسر رب دے قرآن نال بغاوت ہے اور رب دیاں حداں توڑن والا رب دیاں نظر جو مسلمان نہیں ہے بلکہ کون ہے ظالم ہے. تاں اللہ دے قرآن نے فرمایا الذین آمنوا ولم یلبسوا او مومن آمنو ان دے مومن جنہاں نے لم یلبس لبس دا مانا ہوندہ ہے ان کسے شے نو ہاتھ لاونا انہوں کیا کہویندہ لبس. اللہ فرماندا ہے کہ او مومنہ ظالم کولوں انج دور رہے کہ تو او دے نال ٹچ وی نہ ہوئے. لم یلبسو جڑی گل ہے یہ بڑی اوکھی ہے. لم یلبسو ایمانہم بظلم تیرا ایمان کسے ظالم دے ظلم دے نال ٹچ بھی نہ ہوئے. ایک مسئلہ سمجھائی جائے تھے مرد و عورت دے بارے قرآن نے فرمایا ہن لباس لکم وانتم لباس لہم. او لوگو مرد بیوی دا لباس ہے تے بیوی مرد دا لباس ہے. خاوند عورت دا لباس تے عورت خاوند دا لباس ہے. اے فرما کے اللہ نے فرمایا تلک حدود اللہ. اے میں رب دی کیا ہے بولو نا یارو اے رب دی کیا ہے حد کے مطلب ہے عورت خاوند دے لباس دی عزت قدر کرے تے خاوند عورت دے لباس نو گندا نہ کرے. جے عورت دے لباس نو اتاریا گیا میاں دی عزت دے پلے ککھ نہیں رانا. جے عورت نے مرد نو ننگا کر چھوڑیا
تا عورت دی عزت دے پلے کئی شے نہیں رانی اللہ فرمایا دوئیں کو دوئے دے لباس دا خیال کرنا ہے ایک دوئے دے لباس نو لیرا لیرا نہ پہ کرے آئے ایک دوئے نو ننگا نہ پہ کرے آئے ایک دوئے دی عزت خیال کرے آئے اے حکم فرما کے تے رب نے فرمایا ہے حدود اللہ اے میں رب دیاں کے بولو اچھا ہونے دسو جداں شادی ہو گئی ہے نوجوان دی تے کرمالی دوی نکاح ہو گیا ہے صبح سویرے نوجوان اپنے لگ دے لیندیاں بیلیاں سنگیاں ساتھیاں چ باندھا ہے او بھی کرمالی اپنیاں سہیلیاں چ بہ ویندیاں ہے سہیلیاں پوچھ دیاں کہ کیویں تیری پئی گزر دیا ہے او بھی جڑے نوجوان باہر اپنے سنگیاں ساتھیاں نو بیٹھا دسیندا ہے میری سہاگ رات انج گزری ہے انج ہویا ہے فلاں ہویا ہے او بھی بیٹھی اپنیاں سہیلیاں نو دسیندی ہے اللہ دی واسطہ اللہ دی ذات دا واسطہ یو مسلمانا اے جڑا ایک دوے نو حال بیٹھے دسیندے انج سمجھ کے ایک دوے نو ننگا بیٹھے کرے دے او گلا اپنی رن نو ننگا کریندا پیا او بے حیا اپنے خاوند دی عزت اللہ چولا پاڑ کے اپنی جا کے تے سنگیاں ساتھیاں نو بیٹھا دسیندا ہے اللہ فرماندا ہن لباس لکم وانتم لباس لہم اللہ نے انج نہیں آکھیا ہن حیاء اے تہاڈا حیا تے تساں اودا حیا نہیں اتھے لفظ قرآن نے بولیا اے تہاڈا لباس تے او تہاڈا لباس لباس جڑا اے مرد دا وی سر تو لے کے تے گٹیاں تک لباس ہوندا ہوندا کہ نہیں ہوندا تے عورت جڑی ہے سر دی چوٹی کولوں کھل کے تے پیر دی چیچی تک بھی سارا لباس ہوندا ہے ہن اپنے ایمان نال دس منظور جو اٹھی کے تے سارے کپڑے لاہ کے سڑک تے ودا ٹردا ہوے لوکاں نے آکھنا ہے وڈا بے حیا ہے فلاں ہے فلاں ہے فلاں ہے تے جد تو اپنی بیوی دا سارا کچھ لوکاں نو بیٹھا دسیندا ہونا ہے انج سمجھ کے اپنا لباس اتار کے تے اپنی بیگم نو چوک تے ننگا کر دیتا ہے اللہ فرماتا جڑا انہا حداں نو تروڑن والا ہوندا ہے فاولائک هم الظالمون او پاویں بریلوی تے دیوبندی وی کیوں نہ سڑیندا رہ جاوے ساڈے کاغذاں دے اندر ایک کافر ہی لکھیا جا سکدا ہے کہندا فیصلہ ہے اٹھاؤ قرآن میں تو انہوں ایتاں وکھا دینا آیت نمبر وکھا دینا یہ سارے فیصلے کہیں دے بولو قرآن دے ہن لباس لکم وانتم لباس اللہ اور تیرا لباس ہے تو اس دا لباس ہے جدہ چساں چاہ کے بہ کے اپنی عزت تے غیرت نو لوگاں چ بہ کے ننگا کرینا ہے اللہ فرماتا ہے میرے محمد دی شریعت بے حیا کوئی نہیں ہوتا میرے محبوب دی شریعت تا آکے بے حیاواں نو حیا دی چادر پوائیے تے کلمہ میرے محمد پاک دا پڑھے تے گھر دیاں بیوی دیاں روز مرہ زندگی گزری ہوئی وہ لوگاں نو بہ کے دستا ہے اللہ فرماتا ہے اے بے حیا ہو سکتا ہے مسلمان ہونے بولے صرف اے نہیں کہ کسی قبر تے سجدہ کرنا شرک ہے صرف اے نہیں ہے کہ غیر اللہ دی نظر نیاز پکاون والا ظالم تے مشرک ہے رب دے قرآن دا ہر اصول اٹل لے حتمی فیصلہ ہے اس سچ کوئی کسی قسم دی رعایت تے رد و بدل دا تصور نہیں پیدا ہو سکتا وہ سمجھ آئی نہیں کہ نہیں پھر رب دے قرآن نے فرمایا
اج کتنا تم سوچی بیٹھے ہو سو بھئی سوچ کے آیا بھی کھلیا جی نہ نہیں مارنے میاں مسلمان آدمی اے اصول رب دے سن کے اے نہیں سمجھدا کہ یار تے میرے خلاف ہو رہا ہے، وہ اپنا احتساب کردا ہے اور سن کے اپنی اصلاح دی کوشش کردا ہے۔ چونکہ ساڈے اندر بیماریاں ہیں تو صرف ممبر رسول تے بیٹھ کے بندہ اپنی من پسندیاں گلاں کرے اس تے خدا دی لعنت ہے۔ ممبر رسول تے بیٹھن دا مقصد ہی یہ ہوتا ہے کہ عوام الناس نو رب دے قرآن تو روشناس کیتا جائے کہ مسلمانوں قرآن کے یاد ہے تے اسا کڑے پاسے جا رہے ہیں۔ اکثر دیکھ لو قرآن پاک نے ایک پورا رکوع دے اندر دھیاں دی وراثت دے حقوق بیان فرمائے۔ کنہ دے؟ دھیاں دے، بیٹیاں دے۔ باپ مر گیا تو اس بیٹی نو پیو دی جائیداد جو کتنا حصہ ملنا ہے؟ یہ سارے حقوق کیڑی کتاب نے بیان کیتے؟ بولو یار، قرآن۔ اپنی امانت دیانت نال دسو، جتنے ہی بیٹھے ہو سمایت میرے چ کرو، اساں اس معاملے چ سانو گھون لگا ہویا ہے کہ نہیں لگا ہویا ہے؟ بے انصافی کردے ہیں کہ نہیں کردے؟ دھیاں نو صرف 4 ٹکیاں دا جہیز دے کے ٹور کے وہ سمجھینے ہیں بس اے ساڑے سر تو بلا خطا ہون پچھو جو کچھ ہے انہا پترہ دے۔ اے ظلم کرنے ہیں کہ نہیں سے کرے دے؟ ہون نہ انجھے کر دے ہو نہ انجھے کر دے ہو کرمانے ایک کر دے ہیں ایسا۔ پھر یہ تو چلو ہے نا متوسط طبقے دا بندہ جڑا درمیانی زندگی گزار رہے ہیں، وہ دھینوں جہیز شہیز دے کے ٹور دیتا، مگر جے پیو مر جاوے تو مالک مکان دے اوے پوتر بن دے، اوے ونڈے اندر کے نہیں ونڈے دے، دھیاں انجھے وے دھیاں رہ گئی ہیں۔ تے جیڑا بندہ ہے مربے آلا، بینک بیلنس آلا، رقبے آلا، وہ اپنے جس وقت بڑھڑا پیو ہوندہ ہے نا مرن دی کدھی تے ہوندہ ہے اس وقت سارے نو سڑے سی، دھیاں نو سڑے سی، پتران دے سامنے دھیاں نو بہا کے انہوں نے اکسی بچڑا و تسائیں حصہ لئی سو۔ اے بابا کہیں دے کول پوچھ دا پہ دھیاں کولو تسائیں حصہ لئی سو، جنہاں دے حصے واسطے سپیشل قرآن نے پورا رکوع لگا دیتا ہے۔ اینو اجائی شک پیا بیٹھا ہے جو دھی کول پیا پوچھتا ہے تو بھی حصہ لئی سے۔ اپنی امانت دیانت نال دسو چا یار، کدی پیو نے پترہ کول ہی پوچھیا کہ میری جائیداد جو تسائیں حصہ لئی سو؟ کدی پوچھیا نے؟ نہیں پوچھتے۔ کہ مطلب پیو دا مائن اے بنے ہوئے ہوندہ ہے کہ سارا کچھ میرے ترکے دے مالک ہی ہے، دین و دھی سمجھ دے ہی نہیں آئے، دھی کل پوچھے ہی، حالانکہ اتنا زور پتر دی وراثت تے قرآن نے نہیں دیتا جتنا دھی دی وراثت تے زور دیتا ہے، کیونکہ رب نو پتا ہائی کہ اس بڑھڑے دلے پیو نے پترانو رجا چھوڑنے دھیاں انہیں روندیاں رہ گئی سن، اس وجہ تو قرآن نے پورا رکوع لگا کے دھی دے حق دے حقوق بیان فرما دیتے۔ مگر ایک اس سے دھی کو پوچھ دا ہے تو لئی سے، اے جدہ پوچھ دا ہے اے دا مسلمانہ تے جنازہ پڑھنا اللہ اتھائی حرام کر دیتا ہے۔ ایک کافر ہو کے مر گیا اے دا جنازہ مسلمان نہیں پڑھ سکتا، کیوں؟ اس نے رب دے پورے رکوع قرآن دا منکر بڑھے ہیں، تے قرآن دے ایک لفظ دا بھی منکر کون ہوندہ ہے؟ ہون بولو نا یار، ظالم آدمی ہے۔
دھی نو سڈ کے تا پوچھدا ہے اے شکر کرو جو دھیاں دی زبان تے رب نے شرم و حیا دا ٹھپا لگا دیتا ہے، ورنہ جے بول پوندیاں تا حاجی صاحب تیرے ترے گلیاں چ رلدے ودے ہوئے نا، تو سارا کچھ لٹ کے پتروں نو دے دیتا ہی، دھی ٹھڈا ساتھ پھر گئی ہے مگر پیو دی پگ نو نیواں ہووڑ نہیں دیتا۔ تو اس دھی دے بارے میں کہ پتر دے سامنے پوچھنا ہے جو تو بھی حصہ لے سے یا نہ لے سے، تینوں سوچنا اے چاہیے ہا کہ اس دھی دا حصہ میرے اختیار وچ نہیں، 1500 سال رب نے قرآن وچ اس دھی دا حصہ پہلے ہی مقرر فرما چھوڑیا ہے۔ تے رب نے ساریاں کر کے تے ایو ہی فرمایا تلک حدود اللہ، اے میں رب دیاں کیا ہیں حداں ہیں، میری حد نو کراس نہ کرے۔ بھائیو جو حصہ دھی دا شریعت نے بنایا بھاویں اودے حصے چ آ جاوے 1 روپیہ بھی، او 1 روپیہ بھی اس دھی دی تلی تے رکھنا تیرے میرے تے فرض ہے۔ اگر اے 1 روپیہ دا قرض بھی دھی دا سر تے رکھ کے دن قیامت تے حاضر ہوئے، اللہ دی قسم سوائے لعنت دے اور کچھ بھی نصیب نہیں ہوگا۔ اور جڑے لوگ دھیاں دا حق غصب کر کے تے مر گئے ہیں یا مرن نو تیار ہیں، رب دے قرآن دے فیصلے دے مطابق اس دی لت چ رسا پا کے جویں گلی وچ موئے ہوئے کتے نو کھیل کے بندہ باہر سٹ چھوڑیندا ہے، ای ہو جائے تے بھی لت چ رسا پا کے کھیل کے سٹ چھوڑو، ای ہو جائے بے حیا کافر دا جنازہ محمد دی شریعت اجازت نہیں دے دی۔ یہ 2 جنازے نال انچ کرو، عملی طور تے پھر ویکھ لوے آئے او محلے والے تے پھر اپنی زندگی چ دھیاں دا حق غصب نہ کرے سن، مگر کیا کرائیں؟ اس عمل واسطے جرت دا ہونا ضروری ہے۔ یہ جرت کون کرے؟ یہ تائی ہو سکتا ہے جدہ مسلم قوم دے دل چو دھی دی عزت تے عظمت ختم ہو جاتی۔ قرآن نے فرمایا اذا بشر احدهم بالانثى، جدہ کہنو میں رب دھی دیون دا فیصلہ کرے نا انہیں سمجھو بشرا اس ماں پیو ول میں رب ولو بشارت ہو دی ہے۔ دھی جن دے گھر آ جاوے او رب ولو کے ہوندی ہے؟ بشارت ہوندی ہے، خوشخبری ہوندی ہے۔ او کیڑے ماں پیو قسمت والے ہیں جنہاں نو رب عرشہ تو دھی دی صورت جو خوشخبریاں دے رہے ہوتے تے تو اس نو ویکھ کے منہ لکائی ودا ہونا ہے، 11 دھیاں جم پئین پتر کوئی نہیں تے ول لگ دے لیندے او دے واسطے افسوس واسطے آ باندے ہو شودا اگلے منہ نال تینوں ساریاں دھیاں ڈھئی پئین، برادری والے افسوس واسطے نہیں آندے، افسوس کرن واسطے آندے۔ رب بشارت دیندا ہے، اے کنجر میں کے بیٹھے کریں دے، خوشی تے افسوس کرنا چاہیے۔ اللہ کا بشیرہ میں انہوں خوش خبری دیتی ہے تے دھی علی خوش خبری سن کے ذل وجہہ مسودن، جیڑا دھی جمی ہوئی نو ویکھ کے تے مغموم ہو کے اس دا چہرہ ہو ونجے مسودن کالا سیاہ، او دی رنگت ہو جاوے تبدیل۔ اللہ فرماندا ہے مینوں رب ہون دی قسم ہے اے عادت کافر دی ہوندی ہے، میرے محمد دے امتی دی عادت نہیں۔ ہون دس دھی جمے تے بندے تے متھے تے پے جاوے وٹ اللہ دا اے کافر ہی دے۔ ہون تساں آکھو جو ساریاں فتوے دیاں مشیناں ہی چلیاں پئیاں، اے تینوں بندہ بناون واسطے رب نے نتیجے بیان فرمائے۔ تیری میری زندگی دے ہر موڑ تے محمد دی شریعت نے پہرا لگایا،
تاکہ کیوں لہم الامنو اے زندگی گزارے تا امن نال گزارے وہم محتدون اے مرے تا میرے محمد دی ہدایت دسی ہوئی سڑک تے مر جائے تاکہ دن قیامت دے بھی عذاب تو بچ جائے تے دنیا دی ذلت تے رسوائی کو بھی اللہ عمل دی توفیق